سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ تے اج دی ویڈیو دا ناں اے کھرا سچ۔ ساڈے نال نیں بھائی رشید، جیہڑے دل دے مریض نیں تے ہر مہینے دل والے ہسپتال کارڈیالوجی دے وچ جا کے دوائی لیاندے سن۔ پہلے ایہناں نے موٹر سائیکل سٹینڈ تے کھڑا کرنا، فیر ہسپتال جانا، فیر ٹوکن لینا، فیر اگلی لائن دے وچ جانا، اوتھے پرچی ملنی، اوس توں بعد فیر اگلی لائن دے وچ جانا، فیر میڈیسن ملنی تے ساری دیہاڑی گل ہو جاندی سی۔ تے ہن ایہناں نوں پنجاب سرکار میڈیسن ایہناں دے گھر بھیج دیندی اے ڈاک دے ذریعے۔ تے آؤ ایہناں کول پچھدے آں کہ بھا رشید، توں دس کہ تینوں ایہہ کداں محسوس ہوندا وا؟ السلام علیکم جی۔ جناب، بہت اچھا محسوس ہوندا آ کہ گورنمنٹ پنجاب جیہڑی آ، گھر گھر دوائی دے رہی آ۔ اگے جس ٹائم میں جاندا سی دوائی لین، اک دیہاڑی ٹر جاندی سی۔ اگے 10 روپے گورنمنٹ نے لایا سیگا تے سائیکل سٹینڈ اوہ لیندے سی 30 روپے، اوہ 30 روپے وی ساڈے ختم ہو گئے۔ ساڈا وقت، ٹائم وی، اوہ وی ساڈا بچت ہو گیا۔ سانوں گھر آن کے دوائی ملدی آ۔ ہر گھر دے وچ دوائی، دل دی دوائی مل رہی آ۔ ڈاک دے ذریعے۔ ڈاک دے ذریعے دے رہے نیں۔ تے میں بہت شکر گزار ہوں پنجاب حکومت دے کہ ایسے طرح سلسلے ہمیشہ تک چلدے رہن۔ مہربانی جناب۔ جیوے جیوے دیس پنجاب۔ جیوے جیوے دیس پنجاب۔